اللہ جل جلالہ وعم نوالہ وعظم شانہ کی حمد و ثنا حضور سرور کائنات فخر موجودات سرور عالم نور مجسم رحمت دو عالم حضور احمد مجتبیٰ کریم نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی بارگاہ ناز میں ہدیہ درود و سلام کا نذرانہ پیش کرنے کے بعد حاضرین و سامعین، اللہ تبارک و تعالیٰ کا بے حساب شکر ہے جس نے آج ایک مرتبہ پھر ہمیں اپنے گھر میں جمع ہونے کی توفیق بخشی اور ہمیں اپنا اور اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام کا ذکر کرنے کا موقع میسر فرمایا۔ آج ہم اللہ تبارک و تعالیٰ کی توفیق خاص سے جو موضوع ذکر کریں گے وہ ہے بن دیکھے عشق مصطفیٰ۔ اللہ تبارک و تعالیٰ کے محبوب کریم علیہ الصلوۃ والسلام کی آمد سے قبل بھی اور آمد کے بعد بھی ایسے بے حساب عشاق گزرے جنہوں نے محبوب کو دیکھا نہیں لیکن حضور سے محبت ایسی کی کہ اپنی جانیں بھی فدا کر دیں، ٹوٹ کر حضور سے عشق کیا۔ جنہوں نے دیکھا تھا ان کی شان، ان کا مقام، ان کا مرتبہ الگ ہی ہے، انہوں نے تو دیکھ کر جانوں کا نذرانہ پیش کیا، لیکن کچھ ایسی بھی تھے جنہوں نے دیکھا تو نہیں لیکن پھر بھی حضور سے عشق ضرور کیا۔ اسی لیے شاعر نے کہا جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا۔ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ اور بن دیکھے عشق مصطفیٰ ایک کوئی نئی گل نہیں، ایک کوئی نئی گل نہیں، نئی بات نہیں۔ بن دیکھے عشق مصطفیٰ ایک کوئی نئی گل نہیں، بلکہ اے حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام تو ایک چلتا ہوا سلسلہ ہے۔ جس نو خصائص القبریٰ دے اندر حضرت عبد الرحمن بن ابی بکر آل معروف حضرت امام جلال الدین سیوطی علیہ رحمہ نے ذکر کیتا۔ تاریخ دمشق دے اندر حافظ ابن عساکر رحمۃ اللہ تعالی علیہ نے ذکر کیتا۔ آپ فرماندے نے حضرت کعب احبار رحمۃ اللہ علیہ تو کہ آپ روایت کردے نے کہ اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام تے جتنے انبیاء جتنے رسول آئے انہاں دی تعداد دے برابر لاٹھیاں نازل فرمائیاں۔ پھر حضرت آدم علیہ السلام اپنے بیٹے حضرت شیس علیہ السلام علیہ پاس سے متوجہ ہوئے، حضرت شیس علیہ السلام علیہ پاس سے متوجہ ہوئے تو متوجہ ہو کے فرمایا پتر اے میرے بیٹے تقوی نو تے عروہ سقیہ دے نال، تقوی تے عروہ سقیہ دے نال ان لاٹھیاں نو مضبوط ناپلا
ان مضبوطی نال پھڑ لے تے یاد رکھی بیٹے جدوں بھی اللہ دا ذکر کرنا ہوئے نال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر لازمی کریں۔ میں اس وقت عرش تے پائے تے اے نام لکھے ہویا ویکھیا جدوں میں روح تے مٹی دے درمیان ساں، مینوں اللہ تبارک و تعالی نے جنت دے وچ بھیجیا۔ میں جنت دے ہر محل تے ہر دیوار تے ہر پتے تے درخت دے ہر پھل تے ہر شے تے حضور علیہ السلام دا نام محمد لکھے ہویا ویکھیا۔ میں آسمانہ دا چکر لایا، آسمانہ دے ہر ذرے دے اتے ہر شے دے اتے میں اللہ تبارک و تعالی دے محبوب محمد دا نام لکھے ہویا ویکھیا۔ اے بیٹے شیش میں ویکھیا کہ جنت دے اندر جنت دی حوراں نے انہاں دے گلاں دے اتے بھی اللہ تبارک و تعالی نے امام محمد نے لکھیا ہویا ہے۔ میں ویکھیا جنت دے محلات، جنت دے اٹھاں، جنت دے اندر جتنے درخت نے انہاں ساریاں دے اتے میں کی ویکھیا نام محمد لکھیا ہویا ہے۔ میں ویکھیا کہ سدرۃ المنتہا دے پتیاں دے اتر، طوبا دے درختاں دے پتیاں دے اتے ہر جگہ تے کریم رب نے اس محمد دا نام لکھیا ہے۔ نور دے پردیاں دے اطراف دے اندر فرشتیاں دی پیشانیاں دے اتے فرشتیاں دی اکھاں دے درمیان میں ویکھیا کہ اللہ تبارک و تعالی نے نام محمد لکھیا۔ اے بیٹے جدو تو رب دا ذکر کرے نال کثرت دے نال اس محبوب دا ذکر بھی کریں، کیوں؟ اس واسطے کہ اس دا ذکر فرشتے بھی کثرت دے نال کر دینے، اس محبوب دا ذکر فرشتے بھی کثرت دے نال کر دینے۔ اس واسطے میرے کریم آقا علیہ السلام نے غلام حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے نو تنبیہ فرمائی، تاکید فرمائی، بیٹے جدوں بھی اللہ دا ذکر کرنا ہوئے پھر نال نام محمد دا ذکر لازمی کریں۔ شاعر کی آندہ ہے بس آہد سی یا احمد سی، بس آہد سی یا احمد سی، اے کل پسارا کل بنیا جی، اے کل پسارا کل بنیا، بس آہد سی یا احمد سی، بس آہد سی یا احمد سی، اے کل پسارا کل بنیا، اے کل پسارا کل بنیا۔ او یاراں دیاں گلاں یار جانن، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا کل بنیا، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا کل بنیا، بس آہد سی یا احمد سی، بس آہد سی یا احمد سی، اے کل پسارا کل بنیا۔ اے گلاں نے کن تو پہل دیاں، اے گلاں نے کن تو پہل دیاں، اے گلاں نے کن تو پہل دیاں، کن دات اشارہ کل بنیا، ان دات اشارہ کل بنیا۔ حضرات گرامی پتہ لگ گیا حضرت آدم علیہ السلام تو اے بن وکے عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سلسلہ چلدا پیا ہے۔ آؤ ذرا قرآن حکیم فرقان مجید سنیے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا سورہ بقرہ دی ابتدائی آیات دے اندر رب العزت نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام
ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِّلْمُتَّقِينَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا اے بلند رتبہ کتاب جے دے وچ شک دی گنجائش کوئی نہیں، جے دے وچ شک دی گنجائش کوئی نہیں، فرمایا کہ شک دی گنجائش تے کوئی نہیں، فرمایا اے ہدایت متقین واسطے، پرہیزگاراں واسطے۔ اگے اللہ رب العزت نے ایمان والیاں دی متقین دی نشانیاں بیان فرمائیاں نے، فرمایا الذین یؤمنون بالغیب، فرمایا وہ جو متقین نے انہاں دی پہلی نشانی کی ہے، فرمایا انہاں دی پہلی نشانی اے کہ بن ویکھے ایمان لے آمدے نے، اللہ نو ویکھیا نہیں پھر بھی ایمان لے آئے نے۔ دوجی نشانی کی ہے، فرمایا متقین دی دوجی نشانی ہے وے کہ او نماز قائم کر دینے۔ تیجی نشانی کی ہے، فرمایا تیجی نشانی یہ وے کہ او اللہ تبارک و تعالیٰ دے دتے ہوئے رزق دے وچوں رب دی بارگاہ دے وچ خرچ کر دینے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں پتہ لگ گیا جنہاں نے ویکھیا نہیں، اوے تکیا نہیں، محبوب نو تکیا نہیں، خالق نو تکیا نہیں، پھر بھی انہاں نو رب دے نال بھی بڑا پیار ہے تے محمد عربی دے نال بھی بڑا پیار ہے۔ پتہ لگ گیا کہ بن دیکھے عشق مصطفیٰ اے اج تو نہیں، رب فرماندا ہے ایمان والے دی نشانی اوے جڑے ویکھے بغیر ایمان لے آون، ویکھے بغیر عشق کرن۔ تک لیا او مقدر والے نے تکیا یار نو مدینے دے اندر، مکے دے اندر، لیکن آج تسی تے میں ویکھ نہیں سکدے، لیکن پھر بھی حضور دا نا آ جاوے جھوم ضرور جانے آئے، حضور دا نا آ جاوے جھوم جانے آئے، حضور دے نا تے جان پیش کرنی پوے، جان بھی پیش کر دینے آئے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں آؤ ذرا ایک حدیث پاک سماعت کریے، ویکھن تو بغیر آلیاں دی شان کیے۔ میرے کریم لجپال مدینے دے تاجدار تے غلام حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے میں سونے دی بارگاہ دے حاضر سی، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے صحابہ کہ تسی جان دیو ایمان دے وچوں سب تو ایمان افضل کس دا ہے؟ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ سب تو کامل ایمان افضل ایمان فرشتیاں دا ہے۔ میرے کریم لجپال نے ارشاد فرمایا ہاں انہاں دا ایمان ہے، کیونکہ انہاں دا حق ہے، اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے مقام عطا فرمایا ہے کہ انہوں نے بلند مقام دیتے نے، لیکن میری مراد وہ نہیں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں حضور نے فرمایا کوئی اور دسو؟ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر انبیاء کرام علیہ السلام ہونگے؟ حضور نے ارشاد فرمایا ہاں او کیوں نہیں ہونگے، اللہ نے انہوں نے نبوت بھی عطا فرمائی ہے، رسالت بھی عطا فرمائی ہے، اے انہوں دا حق ہے، کیونکہ وہ آپ اس مقام تے نہیں پہنچے، میرے رب نے انہوں نے اس مقام تے پہنچایا ہے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں جدو کریم آقا علیہ السلام نے گل ارشاد فرمائی پھر فرمایا تے میری مراد انبیاء بھی نہیں، پھر صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر تسی خود ارشاد فرماؤ کس دا ایمان افضل ہے؟ آؤ ذرا سنو۔ میرے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا اے میرے صحابہ او لوگ جنہاں نے مینوں ویکھیا نہیں ہوئے گا، جنہاں نے مینوں تکیا نہیں ہوئے گا، انہاں دے وچ حالے او لوگ مرداں دیاں پشتاں دے وچ موجود نے، میرے تو بعد جلوہ گر ہون گے، میرے تو بعد دنیا دے وچ تشریف لے کے آن گے، میرے تو بعد دنیا دے وچ پیدا ہون گے، میرے تو بعد انہوں نے دھرتی تے آنا ہے، انہوں نے آ کے پھر مینوں تکیا نہیں ہونا، رب نو بھی ویکھیا نہیں ہونا، لیکن انہوں نے میرے نال پیار بڑا ہی انوکھا کرنا ہے، انہوں نے میرے نال وفا بھی بڑی انوکھی کرنی ہے، میرے تو بعد
بعد آ کے وہ ایمان بھی لے آن گے، انہاں دے سامنے کتاب دی صورت دے اندر قرآن بھی موجود ہوئے گا، او دے اتے عمل بھی کرن گے۔ میرے کریم مدینے دے لجپال نے ارشاد فرمایا انہاں لوکاں دا سب تو ایمان افضل ہوئے گا۔ میرے مدینے دے تجپال نے اے دس چھڑیا جڑے میرے بعد آن گے مینوں ویکھیا نہیں ہوئے گا، لیکن او میرے نال محبت بڑی کر دے ہون گے۔ میرے تو پہلے بھی کئی لوگ گزر گئے نے جنہاں نے میرے نال بڑا پیار کیتا ہے، میرے اتے جان نچھاور کیتی ہے، میرے تو بعد بھی آن گے۔ اج تسی ویکھ لو، تسی تے میں تکیا نہیں ویکھیا نہیں، لیکن سونے دے نال پیار بڑا کرنے ہاں۔ آؤ میرے محبوب کریم علیہ السلام دے غلاموں، کریم آقا علیہ السلام دی آمد تو 1000 سال پہلے دی ایک گل سناواں۔ ایک ایسا عاشق گزرے آئے جڑا جنات دے وچوں بھی نہیں پر عشق نبی دے نال ہے، جڑا فرشتیاں دے وچوں بھی نہیں پر حضور دے نال عشق بڑا ہے، جڑا انبیاء دے وچوں بھی نہیں بڑا عشق حضور دے نال بڑا ہے، جڑا کوئی ایسا عاشق بھی نہیں کہ انہوں صحابی آکھیا جاوے، کوئی نبی بھی نہیں، لیکن او ایسا عاشق ہے جڑا ایک دنیا دا بادشاہ ہے۔ تھانوں اس گل دا علم ہے کہ دنیا دا بادشاہ ہوئے انہوں کسی نال پیار نہیں ہوندا، صرف اپنی سلطنت دے نال پیار ہوندا ہے، لیکن او عاشق نبی ہے جنہیں 1000 سال پہلے حضور دے نال عشق کیتا ہے۔ یمن دا ایک بادشاہ گزریا جس دا نام تبع الحمیری ہے، جنہیں تبع الحمیری بھی آکھیا جاندا ہے، تبع حمیری بھی آکھیا جاندا ہے۔ او یمن دا بادشاہ ہے، ایک بڑی سلطنت دا بادشاہ ہے، 5 بادشاہاں دے وچوں ایک بادشاہ ہے جنہیں دنیا دے اوتے حکومت کیتی ہے۔ ایک دن دا ارادہ بن گیا ذرا میں اپنی سلطنت دا دورہ کراں، انہیں ارادہ پختہ کر لیا، انہیں 12,000 اپنے نال عالم بھی رکھ لے، حکیم بھی رکھ لے، 1,32,000 فوج بھی رکھ لے، 1,32,000 تو زیادہ انہیں اپنے نال ہمراہ پیادے بھی رکھ لے جڑے نال ٹر دے پینے۔ اے بڑی شان و شوکت دے نال لشکر جا رہا ہے۔ چلدیاں انہیں ایک شہر گیا، دوجے شہر گیا، جڑے بھی شہر جاندا ہے جا کے کی ویندا ہے، لوگ درجوک آ رہے نے، ادھی زیارت واسطے آ رہے نے، ادھی نظارے ویکھن آ رہے نے، لیکن جدو مکہ دے نیڑے آ گیا ہے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، مکہ دے وچوں ایک بندہ بھی انہوں ویکھن نہیں آیا۔ ہر شہر دا باشندہ کیوں نو ویندا ہے، مکہ دے وچوں کوئی بھی بندہ نہیں آیا۔ انہیں مکہ دی شان پوچھی، انہیں وزیر تو پوچھا اے وزیر دس تے صحیح وجہ کیے ہر شہر دے لوگ آئے نے، مینوں آ کے ویکھ گئے نے، میری شان و شوکت بھی ویکھیے، میرا مقام تے مرتبہ بھی ویکھیا ہے، میرے سارے مقام تے شان و شوکت بھی ویکھیے، لیکن اس شہر والے نہیں آئے۔ جواب ملیا اے بادشاہ یمن تیری وقت اس شہر دے برابر کوئی نہیں، ادھے وچ ایک گھر ہے جس گھر دی برکت اتنی ہے اس گھر نو چھوڑ کے باہر کوئی نہیں آ سکیا، اس گھر نو چھوڑ کے باہر کوئی نہیں آ سکیا۔ تے اس گھر دا شان ہے وے کہ اے بادشاہ تیری سلطنت دے وچوں تیرے لشکر جتنا ہے اس تو زیادہ لوگ آ کے اس گھر دے حج تے زیارت کر جاندے نے، اس واسطے کوئی نہیں آیا۔ شاعر نے تائیں کیا کیا کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، دیکھوں تو دیکھے جاؤں برابر، اللہ اکبر، تیرے حرم کی کیا بات مولا، تیرے کرم کی کیا بات مولا، تا عمر کر دے آنا مقدر، اللہ اکبر اللہ اکبر۔ بادشاہ نے جدو ایک گل سنی نا انہوں بڑا غصہ آیا، انہیں نا ارادہ کیتا قسم کھا دی، انہیں آکھیا میں قسم کھانا میں کعبے نو ڈھا کے اتو جڑے ران والے لوگ نا انہاں سارے نو قتل کروا دے سا۔ انہیں زند وچ ایک خرافات پیدا کیتیاں، اللہ دی پکڑ آ گئی، او دے سر نو ایسا درد ہویا، کناں دے وچ خون وگن لگ پیا، ناک چو خون آون لگ پیا، اکھاں چو خون آون لگ پیا، طبیبہ نے بڑا زور لایا لیکن آرام
کوئی نہ آیا، فاقہ کوئی نہ پیا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ایک عالمہ دے وچوں عالم ربانی دے کول آیا، انہیں آ کے نبض چا کیتی، انہیں آکھیا بادشاہ سلامت مرض تے آسمانی علاج زمینی ہوندا پیا ہے۔ اس مقام تے جدوں نے بے ادبی والی گل سوچی، میرے پیر مرشد حضرت سلطان باؤ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے بے ادبا سار نہ ادب دی گئے ادما تھی وانجے جڑے ہومن مٹی دے بانڈے او کدی نہ تھیون کانجے جڑے مڈ قدیم دے کھیڑے ہومن او کدی نہ ہوندے رانجے جے دل حضور نہ منگیا باہو او دو ہی جہانی وانجے اس عالم ربانی نے آکھیا اے بادشاہ لگدا ہے تو ذہن دے وچ کوئی گل بری سوچی ہے، اس شہر دے بارے اس گھر دے بارے اگر تو کوئی گل بری سوچی ہے انہوں جلدی دے نال ختم کر، تینوں آرام آ جائے گا۔ بادشاہ نے دل دے اندر ہی خیال کیتا، انہیں آکھیا ہن اس گھر دے نال بے ادبی نہیں کرنی، انہاں لوگاں دے نال زیادتی نہیں کرنی، بس اتنی گل انہیں سوچ لئی، اون دے سر نوں آرام آ گیا، خون رک گیا، درد ختم ہو گیا، صحت مل گئی، خوش ہو کے انہیں غلاف کعبہ تیار کر کے کعبے دے اتے پہنا چھڑیا۔ اے پہلا بندہ ہے جنہیں غلاف پہنا